غریب مولوی تھوڑے سامنے ہمسایا ماشاءاللہ سونے سونے انداز ناز خان پڑھ گئے ناز خانیاں دل ٹھنڈا پیا ہو سے اساں ہن بوڑھے تھی گیوں 40-50 سال تو عمر خدمت تھی گئی علاقے تے ہن ملو میں سے نال پرساں کیونکہ ٹائم تھی ونا رہے حضرت صاحب دا حضرت علامہ مولانا عبدالغفار سعودی صاحب 11 بجے انہاں پہنچنے تے بیان کرنے محمد ابراہیم سے بھی بیٹھیں آپ حضرات بھی بیٹھیں وہ بھی ٹائم لے سن اپنا میں صرف دو مصرے وہ حضرت صاحب نے پہلے پڑھے شاید جو ایک تھا پیر فریدی لکھا نہ مار کے بارے تو میں وہ تھوڑا جو اشار پڑھ دا جو وہ بسترے ساتھ ٹوٹ دیں نا عمل کرو سی عمل کرو اسادہ عقیدہ ہے نبی سی نے میلاد جاؤ تو بخشش ہے نیکی عمل تے مان نیکو کارانو نیکی عمل تے مان نیکو کارانو مدنی دا ہوا کافی اوگن ہارانو آقا دا ہوا کافی اوگن ہارانو کلی حلیمہ دیسی ککھاں دی قدم رکھیا سرکار تے ہو گئی لکھاں دی سارے کو علم ہے ان دی ڈاچی بھی کمزور ہے آپ کی مالی حالت نال کمزور ہے کلی حلیمہ دیسی ککھاں دی قدم رکھیا سرکار تے ہو گئی لکھاں دی اگلا میں اس محل چبارے نو مدنی دا بوا کافی اوگن حرانو دایاں بال چاون گیا نہ صحیح یہ بال چنگے تا نہ آکھوں جیرے دنیا لے بال ہن پیسے لے او باپ جہاں دایاں چاہیاں بی بی حلیمہ کو آقا علیہ السلام گود چاہونا شان وطنی ہے جبال او جیرے پہلے دایاں جان تے شوق نال بال چاہیاں نا ہن تو سانیاں پین ایسیاں مرزاں لگیانی ٹھنیاں ٹھنیاں مٹیاں مٹیاں پیڑا جان دیانی وہ دلے افسوس میں لگن بات یوں چاہوں رہا ہی بڑے کے پہلے آگو تک سے پہ تے اے بات شانے والا ہے ایسیاں مرزاں لگیانی ٹھنیاں ٹھنیاں مٹیاں مٹیاں پیڑا جان دیانی جدوں ہویا کا دیدار شفائے بیمارانو جدوں ہویا کا دیدار شفائے بیمارانو مدنی دا بوا کافی اوگن حرانو اڈی معاشر دا جدوں آوے گا ہر کوئی اپنا میری لبدا لبدا ہوئے گا نفس و نفسی عالموں سے سجی ہاتھ اعمال چنگا ہاتھ کھبے ہاتھ مارا تے ہر کی نیکی کھلی پیوں سے تے ہر کی رشتہ دار احباب کو زمین ایک نیکی کھلی بھی ہے لیکن کوئی نہ ساتھ رسی آقا علیہ السلام اڈی معاشر دا جدوں آوے گا ہر کوئی اپنا میری لبدا لبدا ہوئے گا کملی والے نے لبنا اساجے گناہگارانو کملی والے نے لبنا اساجے گناہگارانو مدنی دا بوا کافی اوگن ہارانو